حضرات میں دعا کرا تسی آمین کو ساڑے دل دا بیتی اللہ ساڑی جان دائے مجبوری ساڑے دل دا بیتی اللہ ساڑی جان دائے مجبوری سانو بیت اللہ پہنچا دے ساڑی حسرت ہو جائے پوری ساڑی حسرت ہو جائے پوری اللہ سونے کرم کما دے سانو اپنا گھر بکھا دے ذرا پانچ چکے کو آمین یا اللہ جنا آمین کہیے ایسے سال 2020 دے اندر مکہ بھی دکھاتے مدینہ بھی ربا سونے کرم کما دے سانو اپنا گھر بکھا دے اللہ تو کوئی اسباب بنا دے نہیں جھلی جاندی دوری ساڑے دل دا بھیتی اللہ ساڑی جان دائے مجبوری سانو بیت اللہ پہنچا دے ساڑی حسرت ہو جائے پوری اگلا جملہ کمال جے میری طرفے کھڑا ہے ربا تیرے درد دوالے گھما اللہ تیرے درد دوالے گھما نالے حجر اسود چوم ربا تیرے درد دوالے گھما نالے حجر اسود چوم ہاتھ چوک چوک کے میں آنکھاں ہاتھ چوک چوک کے میں آنکھاں جے ہو جائے منظوری ساڑے دل دا بھیتی اللہ ساڑی جان دائے مجبوری سانو بیت اللہ دکھلا دے ساڑی حسرت ہو جائے پوری سونا من موڑائے اتوں گلاوی مٹھیاں جن من لیا نا جانوار سٹیاں سونا من موڑا سونا من موڑا اتوں گلاوی مٹھیاں جن من لیا نا جانوار سٹیاں سونا من موڑا ساڑھے یارو ماشاءاللہ اللہ پاک عزت دے برکت ہاں جی انشاءاللہ سنا مانگے بچے دی ایک فرمائش بھی آئی اللہ پاک انہوں تندرستی والی لمبی زندگی دے آمین کہہ دے آج لاک ڈاؤن کھلا ہے آج کھلا ہے ماشاء اللہ پاک اللہ رحمت کرے مولویاں دا بھی لاک چلو اللہ پاک محترم بھائی مولانا افضل عتیق گجر صاحب دی محبت قبول فرمائے یہ ہمیشہ ہی محبت کر دینے اللہ پاک انہوں تندرستی والی لمبی زندگی دے آمین کہہ دے ہو چلو ماشاءاللہ کوئی تو پرا ہوگے نا علماء کرام دی فکر کرنے والے بھی لاک ڈاؤن دے اندر بیٹھے اللہ کرے چھیتی لاک ڈاؤن کھل جائے تے ملک پاکستان جتنے دوست احباب جس معاملے اندر پریشان نے اللہ پاک پریشانیاں دور کرے آمین کہہ دے پھر کہہ دے آمین حضرات میری طرف ایک نہ توجہ فرمانا سونا من موڑائے اتوں گلان مٹھیاں لیا نا جانوار سٹیاں سونا من موڑا ساڑھے یارو اتھے جا کے غم مک جان گے ساڑھے جے دیوانے جد مدینے وچ جان گے پھر کہہ دیو ساڑھے یارو اتھے جا کے غم مک جان گے ساڑھے جے دیوانے جد مدینے وچ جان گے شہر او دے وچ جا کے ساواں جدو مکیاں جن تک لے آئے نا جانوار سٹیاں سونا من موڑا سونا من موڑا اتوں گلان مٹھیاں جن تک لے آئے نا
جانور سٹیاں سونا من نمونا اگلا جملہ بڑا کمال میری طرف کھڑا اور جویں ہوندے چمن وچ پھول کلی ایک نے صدیق تے عمر عثمان علی ایک نے پھر کہہ دیو جویں ہوندے چمن وچ پھول کلی ایک نے صدیق تے عمر عثمان علی ایک نے ایویں لوکاں ہونا وچ پائیاں نے بتھیاں جن تک لے آئے نا جانور سٹیاں سونا من نمونا حضرات میں گزارش کر رہے ہیں والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي